کی ہے یار، کوئی سمجھ گل نہیں آ رہی۔ کی کراں؟ فصل پکی آ، موسم تاں خراب ہو رہیا، تے ہن کی کراں میں؟ مشین لاواں، جاواں؟ بس خیریت تے خیر نا بیٹا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور بابا جی؟ اوئے آ وی کہرلوا۔ کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت؟ کرم اللہ دا۔ خیر ہے، ایتھے کلا کداں بیٹھا؟ یار، ایتھے میں بیٹھا ہاں کہ ہن آیا سی میں، آن کے ویکھیا، میں کہیا یار، فصل پکی پئی آ۔ تے ایہدا ہن کی کریے، کوئی سمجھ گل نہیں آ رہی۔ موسم خراب آ، وچ ٹریکٹر واڑن نوں یا اوہ اک ہور مشین جیہی چلی آ، اوہ واڑن نوں دل نہیں کردا۔ تے آپ ہی وڈھیے، کوئی سمجھ گل نہیں آ رہی یار۔ اچھا چلو بہرحال، ہیں؟ خیر آ تینوں کی، توں امبی چوسی وغیرہ منہ کڈھیا؟ بابا، ویسے میرا منہ ایداں ہو گیا۔ او منہ ایداں نہیں پتر، ایہہ بابا ایویں آ ویکھ، بابے نے ایویں نہیں عمر گزاری، ایویں نہیں ایئرپورٹ بنایا۔ میں اوندے بندے دی چال توں پچھان لینا کہ ایہنوں کی بیماری آ۔ ہاں۔ تینوں میں کی دساں یار؟ نہیں، دس۔ دکھ سناواں؟ سنا۔ بابا، گل ایداں وا یار۔ اچھا، گل تے تیری قمیض آ۔ ہاں، گل وچ قمیض آ، گل ایداں وا۔ اچھا، گل ایداں وا۔ ہاں، گل ایداں وا۔ اچھا، اچھا۔ میں نا کم کردا سی جیہڑے ٹھیکیدار دے۔ کتھے؟ ادھر بابا، بڑے دور ہن، تینوں میں کنا سمجھاواں، توں چھوڑ چھوڑ گلاں۔ اچھا، اچھا۔ ہاں۔ ٹھیکیدار کول توں کم کردا سی؟ ہاں۔ اچھا۔ ٹھیکیدار، پہلا جیہڑا ٹھیکیدار سی، ہاں۔ اوہ تے میرے پیسے کھا گیا۔ ٹھیکیدار پیسے کھا گیا؟ ہاں بابا۔ اوہ کیویں کھا گیا؟ پیسے کھادے جاندے آ؟ بس ایہہ تینوں پتہ کداں اوہنے کھادے نیں، کداں نہیں۔ چل ٹھیک، فیر وی اوہدے کول میں کم کردا رہ گیا۔ اچھا۔ فیر میں کہیا یار چھڈ، بندے دے کول کوئی نواں کم لبھے، کوئی نواں ٹھیکیدار۔ میں کہیا چل ٹھیک۔ بندے نال رابطہ کیتا، بندہ کہندا اک ہور ہے ٹھیکیدار۔ اچھا۔ اوہدے نال تے میں کروا دینا، بہت اچھا ہے۔ اچھا۔ میں یقین کر لیا۔ اچھا۔ ٹھیک نہیں، اوہدے نال 3-4 مہینے لائے اوہدے نال۔ 3 تے 4۔ 4 مہینے۔ تے 7 مہینے بندے آ، گل کلیئر کر، 3 مہینے لائے کہ 4 مہینے؟ اگے میں ٹینشن، توں آپی وکھری مذاق بنا لا یار۔ 4 اک مہینے۔ اچھا، 4 مہینے۔ شروع شروع توں نے بڑا نا اچھا مہینے، میں کہیا یار دنیا تے ایہدے ورگا کوئی نہیں ہے۔ اچھا۔ گل سن، گل بڑی غور دی ہے۔ اچھا۔ اوہنے نا کم شم کروا لیا۔ اچھا۔ میرا بندا سی کوئی 25-30 ہزار روپے۔ ہاں بابا۔ 25-30 ہزار روپیہ؟ ہاں بابا، اوہدے چ اوہنے مینوں 10 اک ہزار روپے دتا پہلے۔ 10 ہزار روپیہ دتا؟ اگے فیر کہندا تینوں 2-3 دناں تک داں، میں کہیا 5000 فیر دتا۔ اچھا، 10 توں 5، 15 ہزار ہو گئے۔ ہاں۔ تے فیر میں کم کردا رہ گیا، کہندا یار بیٹا ہلے نہیں ہے پیسے۔ میں کہیا چل کوئی مسئلہ نہیں، میں کہیا ہن دے دے، فیر ہی دے دے گا۔ اچھا۔ لالا، جداں پنجواں مہینہ چڑھیا بابا۔ کیہنوں؟ ہائے اوہنوں۔ کم کردے نوں؟ کم کردے نوں جداں پنجواں مہینہ چڑھیا۔ اچھا، اچھا۔ بابا، اوہ یقین دا تتر ہوندا ای، بھج گیا۔ اوہ بھج گیا؟ تے بابا، تینوں میں کی دساں؟ ہیں؟ ہاں۔ اچھا، فیر؟ فیر کی؟ فیر نہ ہن میرے کول کرایہ وا، منگ تن کے اوتھے میں ہوٹل تے روٹی کھادی آ۔ اچھا۔ ہن کرایہ وی نہیں ہے میرے کول، بس ہیگے سی تھوڑے بہتے، منگ تن ہوٹل، میں کہیا دے دو یار، میرے کول کرایہ نہیں۔ منگدا ہے؟ یار ہن کی کراں بابا، فیر؟ اوہ کڈی شرم والی گل آ یار۔ گھر تے آنا سی نا منگ کے۔ تے توں مینوں فون کر لیندا۔ بس کی دساں، بٹن والا موبائل سی، اوہ ویچنا پے گیا۔ او چل مینوں نہیں سی فون کردا، میرا نمبر نہیں سی یاد، اوہ اپنا اک چکڑ چودھری۔ ہاں۔ اوہ اوہنوں کر لیندا۔ بابا، گل ایداں وا نا، موبائل میں کیوں ویچیا؟ موبائل ایداں ویچیا یار، مشہور دی گل کردا سی نا۔ ہاں۔ اوہدی کال، کہندا مے بی میرا نا پیکج ختم ہو گیا ہے۔ پر اوہنوں تے میں دسدا سی نا، میرا تے ہوٹل ہے، میں تے چنگے دھڑلے دا بندہ۔ ہیں؟ بابا، مجبوری کے موبائل ویچ کے لوڈ کروا کے دتا سی۔ اچھا۔ فیر اپنی عزت دی خاطر کرنا پیا نا مینوں فیر۔ اچھا۔ ہن بیٹھا واں گھر، ہن گھر کی جواب دواں میں؟ اگوں عید آ گئی آ، اوہ نکے نکے میرے بچے نیں، اوہ کہن گے، "پاپا، پاپا، پیسے دو۔" ہن پیسے کتھے دواں میں؟ پریشان بیٹھا بابا۔ اچھا، میرے کول کیویں آیا؟ بس توں بیٹھا سی، جا رہیا سی ادھر گھر ہی، میں کہیا بابا سپاری بیٹھا، چل مل آواں ایہنوں۔ پر ایہناں نے کدی یاد تے کیتا کوئی نہیں۔ اچھا، گل سن میری۔ ہاں۔ اوہ تیرے ورگے منڈے جیہڑے آ۔ ہاں، میرے ورگے۔ ہاں۔ اوہ پتہ کی کردے آ؟ ماں پیو نوں دیندے گیڑے۔ اج آہ نہیں ہویا، اج ایہہ ہو گیا، اینے دن فیکٹری بند رہی آ، ایہہ چ موبائل لے لیا۔ لے کے اوہدے تے رات نوں باجیاں نال کیتیاں ساری رات گپاں، کالاں۔ ٹھیک ہے، اوہنے کہتا کدی پیکج لوا دے، کدی جانو مینوں آہ چیز لے دے، کدی آہ لے دے، پیسے اودھر۔ ہاں، بالکل۔ ٹھیک ہے، اس توں بعد عید شب رات آ گئی، جانو سوٹ وی چاہیدا، جتی وی چاہیدی آ، اودھر اوہ وی دے تے اودھر گھر دے۔ اوہ فیر پتہ کی کہندے آ، جدوں گھروں فون آ جائے، فیر کہندے، "ابو جی، اوہ 20 دن فیکٹری بند رہی آ۔" ہن ابو وچارے نوں کی پتہ وی اوتھے فیکٹری بند وی آ کہ نہیں؟ اوہنے کہنا، چلو، اوہنے ایتھوں ایہہ پچھنا، "پتر، کوئی خرچہ تے نہیں چاہیدا؟" "نہیں، نہیں، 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 خرچہ نہیں چاہیدا۔" شرم دے مارے وی ہن کی پیو کول منگوائیے۔ اچھا، مڑ کے جدوں ایداں the time آ جاندا، مڑ کے رات ساری ایہہ باجیاں نال گپاں، صبح اٹھ کے سٹیٹس کی لا دیندے آ، آؤ مدینے چلیں، ہم مدینے چلیں، اس مہینے چلیں۔ اوہ ایسے کوئی گھٹیا، کوئی بے غیرت انسان نیں، اوہناں نوں ماں پیو دا بھورا خیال نہیں۔ بابا، تے تیرے نال توں ایہہ کم کیتا؟ بابا، ہاں؟ بابا، یار، بابا، دس تے سہی یار، میں کیوں پیا یار؟ توں مینوں بیوقوف سمجھدا ایں؟ نہیں، توں بیوقوف ہے نا۔ ہیں؟ یار بابا۔ نہیں، توں جو ایہہ ڈرامہ اینا کر کے کدی سوچ، اوہ تیرے والد تے کی گزردی ہوئے گی، تیری والدہ۔ یار بابے نوں تے پیسے لین آیا سی، بابا قابو تے میرے آ گیا سی، پر گھر وی عزت میری بنجر سی، اوہ تے لتراں دے نال مینوں شروع ہو گیا یار۔ ہن گھر کی کہواں یار ایہدے۔